الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا فاكتبنا مع الشاهدين. قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تسبیحات، تمہیدات، کبریائی وڈیائی اللہ رب العالمین دی ذات واسطے خاص ہے. ان گنت درود و سلام نبی مکرم شفیع معظم امام کائنات امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس پر. دوستوں اور بزرگوں، پردے دے اندر بیٹھن والی ماؤں بہنوں اور ایک رب کے حضور جھکنے والی جبی کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
اللہ رب العالمین احکم الحاکمین نے حضرت انسان نو خوشی دا اظہار اور غم دا اظہار کرن واسطے تین چیزاں دا اختیار دیتا ہے کہ وہ کس طریقے دے نال اپنی خوشی نو اپنے غم نو دنیا واسطے بتا سکے، اپنی خوشی دا اظہار کر سکے۔ وہ طریقے تین کیڑے نے؟ پہلا طریقہ تو یہ ہے کہ انسان بول کے اپنی خوشی دا اظہار کرتا ہے، زبان حال دے اندر الفاظاں دے نال اپنی خوشی دا علم جڑا ہے وہ دوسرے دے اندر کنورٹ کرتا ہے کہ میں خوش ہاں، وجہ آ ہے۔ دوسرا طریقہ اشاریاں دے نال انسان نو دسدا ہے، کیونکہ اللہ رب العالمین دی بہت ساری انسان مخلوق ایسی ہے جڑی زبان دی گویائی کولوں محروم ہے، زبان دی گویائی نہیں، وہ اشاریاں دے نال دسدا ہے کہ میں خوش ہاں، میں دکھ دے اندر ہاں کہ میں خوشی دے اندر۔ تیسرا طریقہ آنسو ہے، انسان دی حالت ہے، انسان دی کیفیت ہے کہ بعض اوقات انسان کسی دکھ دے اندر مبتلا ہوئے تے بڑا اپنا چہرہ ٹھلا جا چھڈیا ہوں، او دی کیفیت تو معلوم ہوتا ہے کہ اج حاجی صاحب نال کوئی معاملہ ہویا ہے، حاجی صاحب کچھ طبیعت دے یا مزاج دے کوئی مشکل چ لگ دے، پریشانی چ لگ دے۔ اور بعض اوقات انسان دے چہرے تے حساس قسم دی رونق جڑی ہے وہ انسان دے کے علم ہوتا ہے کہ لگتا ہے اج حاجی صاحب بڑے خوش نے، اج چہرے دی رونق چمک دمک پہ دستی ہے کہ حاجی صاحب دا موڈ ٹھیک ہے۔ اور انہاں تیناں طریقیاں دے وچ جیڑا طریقہ دکھ دا ہے، پریشانی دا ہے، غم دا ہے، وہ طریقہ ہے انسان دا آنسو ہے۔ بعض اوقات انسان کچھ بھی نہ بولے، وہ دے آنسو بول پیندے، وہ دے آنسو دس دے نے کہ کوئی مشکل ہے، کوئی پریشانی ہے، کوئی دکھ ہے، کوئی تکلیف ہے۔ اور ان آنسوؤں دے وچ صرف ضروری نہیں کہ دکھ دے وچ یہ ٹپک پیندے نے، انسان نو زیادہ چوکھی خوشی ہوئے تاں بھی اکھوں نکل پیندے۔ ان آنسوؤں دیا قسماں نے دیکھیا جائے بیسیکلی یہ آنسو جڑے بڑا معنی رکھ دے، انہاں دی قدر اور معرفت واسطے اتنی مثال کافی ہے کہ انسان دی سب تو پہلی زبان ہو آنسو، کہ بچہ جس وقت بولن جوگا نہیں ہوندا، وہ روندا ہے اور تکلیف دے اندر ہوندا ہے تو اپنے آنسوؤں دے نال دسدا ہے، اپنی ماں نو آنسوؤں دے نال مخاطب ہو کر کے دسدا ہے کہ مینوں اس چیز دی حاجت ہے، مینوں آ مسئلہ ہے۔ تے دیکھیا جائے اے آنسو اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ بعض اوقات انسان دے کول کوئی دکھ شیئر کرن واسطے کوئی یار بیلی سجن رشتہ دار کوئی بھی نہ ہوئے، نہ کوئی دکھ سنن والا نہ کوئی دکھ سنان والا، اے آنسو اللہ پاک دی اتنی بڑی نعمت جے کہ انسان تنہائی دے اندر بیٹھ کے اپنے دکھ نو یاد کر لوے، اپنی اکھاں چوں آنسو بہا دے، اللہ پاک اکھاں بھی صاف کر دے تے من نو ہولا بھی کر دیتا ہے۔ کوئی ہے ہی نہیں دکھ سنن والا، تنہائی دے اندر بیٹھ کے آنسو ٹپک گیا، رب نے آنسو دے نال اکھ بھی صاف کر دی تے درد تے من نو ہولا بھی کر دی۔ اور ان آنسوؤں دی ساڑی تیرے آنسوؤں دی اتنی قیمت ہے
اور میں لکھاں تے کروڑاں ماری قربان جاواں اس ذات دے جس ذات نو محمد مصطفیٰ کہندے نے۔ انہاں دے آنسو کنے انمول ہون گے، کنے قیمتی ہون گے، اور او آنسو جڑے اللہ پاک دے حبیب دے آنسو امت واسطے نکلے ہوں۔ انہاں آنسوਆਂ دی قیمت اور تحفہ کیا ہوئے گا؟ انہاں دی قیمت کی ہوئے گی جڑی حضور پاک نے اپنی امت دی یاد وچ، اپنی امت دی پرواہ وچ نکالے ہون۔ آئیے قرآن مجید انہاں آنسوਆਂ دا ذکر کردیا ہویا تینوں دکھ آیا ہے، دنیا جہان دی کوئی تکلیف پہنچی ہے، کوئی مسئلہ کوئی آفت آ گری ہے، کوئی پریشانی ہے، تو آنسوਆਂ دے نال بیان کردا ہے، تو زبان حال دے نال بیان کردا ہے، اولاد والو دکھ ہے تاں بھی رو پیندا ہے، تاں بھی آنسو گرا پیندا ہے، ماں دی تنگی ہے تاں بھی رو پیندا ہے، تاں بھی آنسو گرا دیندا ہے، اگر دنیا دا کوئی بھی معاملہ ہے، رشتہ داری دا معاملہ ہے، تد بھی تو رو پیندا ہے، تد بھی آنسو گرا دینا ہے۔ پر آنا اللہ پاک دے نزدیک کیڑے آنسو قریب نے، کیڑے آنسو انمول نے، کیڑے آنسو تحفتاً اللہ نو پسند آئے نے۔ رب دے قرآن دا 7واں پارہ آیت نمبر 83 شروع ہوتا ہے سورۃ المائدہ آیت نمبر 83، فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ جڑے رب دے قرآن نو سن دے نے ترا اعینہم تے اپنیاں اکھاں چوں آنسو گراندے نے، اپنیاں اکھاں نو تر کر لیندے نے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ آؤ نہ مکہ دی وادیاں دے اندر چلیے، آؤ نہ ذرا مدینے دی وادیاں دے اندر چلیے، 1445 سال پیچھے چلیے۔ حضرت عمر فجر دی نماز ادا کروا رہے نے، فجر دی نماز پڑھا دیا حضرت عمر نے سورۃ الطور 27واں سپارہ قال فما خطبکم، ایتھوں 27واں سپارہ شروع ہوندا ہے، اودی دوسری سورت والطور وکتاب مسطور، ایدی تلاوت بے کرن لگ جاندے نے۔ حضرت عمر تلاوت کرتے جا رہے نے، جدوں کردیاں آئے تائی ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع، ان عذاب ربک لواقع۔ حضرت عمر جس وقت اس آیت کو 3 دفعہ دہراندے نے، میں حدیث پاک دی روشنی دے اندر مسئلہ سمجھان چلا۔ حضرت عمر اس آیت اس قدر تفسیر دے نال اپنے ذہن دے اندر لے آندے نے کہ وہ کیڑا ویلا ہوئے گا جس وقت اللہ دا عذاب واقع ہو جائے گا، وہ کیڑا ویلا ہوئے گا جدو رب دا عذاب واقع ہوئے گا۔ حضرت عمر اس آیت کو 3 دفعہ پڑھ دے نے، 3 دفعہ پڑھن تو بعد نڈال ہو جاندے نے، وہ دکھ دے نال پریشانی دے نال گر پیندے نے۔ صحابہ فرماندے نے حضرت عمر نے اس آیت نے اتنا غمگین کر دیتا، اس آیت نے اتنا پریشان کر دیتا کہ حضرت عمر بیمار پہ گئے، بستر تے پہ گئے کہ لوگ عیال واسطے خبر گیری واسطے تشریف لے کر کے آندے نے، تے حضرت عمر نو جیڑا بھی بیندا ہے وہ بے کے زبان حال دے نال کہندا ہے او لوگوں میں عمر نو بے کے آیا، او لوگوں میں عمر دا حال پتہ کر کے آیا، او مینوں امید ہے کہ عمر نے نہیں بچنا، او مینوں انج لگدا ہے وہ شاید دے صدمے دے اندر حضرت عمر نہیں بچن گے۔ اللہ اکبر۔ کنی آیتاں؟ ایک آیت، 20 آیتاں نہیں، 25 آیتاں نہیں، ایک آیت۔ قرآن مجید نو غور نال پڑھیا تے ہوئے اور ترجمہ آندا تے ہوئے، کدی تساں اساں بھی آکھے کسے حافظ قرآن نو کہ یار مینوں قرآن مجید سنا، مینوں قرآن دی آیتاں پڑھ کے سنا۔ آؤ اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن حضرت عبداللہ بن مسعود نو کہنے لگے اوے عبداللہ مینوں قرآن
مجید دی آیتاں پڑھ کے سنانا، اج مینوں قرآن دی تلاوت کر کے سنانا۔ اوے عبداللہ بن مسعود کہنے لگے سونیا محبوبا قرآن تیرے تے نازل ہویا، قرآن دا قاری تو اے تے کہہ مینوں رہے ہو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے عبداللہ جی میرا دل کرتا ہے میں جو قرآن نو سنا، اور تو تے میں اگر کسے حافظ قرآن نو اور کسے قاری قرآن نو اگر منتا ترلے کر کے او دیاں منتا اور انہوں تحفہ کوئی نہ لالچ دے کر کے اگر قرآن سنن دا کہہ بھی دئیے، قرآن سنن دا کہہ بھی دئیے، وہ کو بڑی سورت شروع کرے گا، سورت الاخلاص پڑھ لے گا، اور سورت الضحیٰ پڑھ لے گا، اور سورت الاعلیٰ پڑھ لے گا، اور میں صدقے قربان جاواں اور قاری قرآن دے گے، اور جنہیں جن سینے تے رب نے قرآن اتاریا ہوئے، اور جنہوں رب نے سارے نبیاں دا لاڈلا بنایا ہوئے، اور جنہوں رب نے حبیب الکبریاء بنایا ہوئے، اور جنہوں رب نے امام الانبیاء بنایا ہوئے، اور جنہوں رب نے اپنا محبوب کیا ہوئے، او سامنے بیٹھا ہوئے۔ حضرت عبداللہ بن مسعود قاری قرآن نے اے بھی انہاں نوں کہا جاندا ہے عبداللہ میرے تے قرآن تے پڑھنا، اقرا القرآن علیہ، اقرا القرآن علیہ، اوے عبداللہ میرے تے قرآن تے پڑھنا، میں صدقے جاواں عبداللہ تیری سوچ تو، اوے عبداللہ تیری محبت تو۔ حضرت عبداللہ سورۃ النساء شروع کر دیندے نے، سورۃ النساء شروع کر دیندے نے، او یارو غور تے کرو کتنی بڑی سورت ہے۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدۃ وخلق منها وبث منہما رجالا ونساء واتقوا اللہ واتقوا اللہ الذی تساءلون به والارحام۔ سبحان اللہ۔ اور جس وقت اس آیت پہ پہنچے نا فَكَيْفَ إِذَا جِئْنَا، غور کرے آج سارے نے سورۃ النساء کڈنی اور پاویں مترجم نہ کڈیا جے اوکھی پہ تے کھولیا جے میں جڑی دوجی آیت پڑھن لگا ہے 91ویں آیت بنتی فَكَيْفَ إِذَا جِئْنَا، آیت نمبر 40 آیتاں پڑھ لیا، کنیاں پڑھ لیا 40 آیتاں سورۃ النساء دیاں۔ حضرت عبداللہ بن مسعود کہندے مینوں اتنا مزہ آوے قرآن پڑھن، سبحان اللہ، مینوں اتنی لذت محسوس ہوئے کہ اج موقع دیتا ہے جے کو ساری زندگی قرآن پڑھیا ہے، جو نے کہا تو مینوں پڑھ کے سنا۔ عبداللہ کہنے لگے ساری زندگی جنہ کو قرآن پڑھیا ہے، جے کو سکھیا ہے، اج مسا تے انہوں نے کہا ہے قرآن سنا عبداللہ۔ حضرت عبداللہ جس وقت قرآن سنا رہے ہیں نا تے 40 آیتاں گزر گئیاں جے۔ آیت نمبر 40 جدو پڑھی تے فَكَيْفَ إِذَا جِئْنَا تے جدو پہنچے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ جدو اس آیت تے پہنچ دے نے تے ساتھی حضرت عبداللہ بن مسعود ہاتھ تے ہاتھ مار دے نے، اوے عبداللہ بس کر جا، بس کر جا، بس کر جا، رک جا، اللہ دے نبی دی حالت تے ویکھنا۔ حضرت عبداللہ فرماندے نے جس وقت میں نظراں اٹھا کر کے اللہ دے پاک پیغمبر دا چہرہ دیکھیا، داڑھی مبارک ویکھی، آپ آنسواں دے نال ترنے، آپ آنسواں دے نال روئی جا رہے نے۔ اور دوستا بیلیا ایسا ہے دا ترجمہ گھراں دے اندر جا کے پڑھی نا، اللہ دے نبی جدو رون لگے وجہ کی سی، ترجمہ کی سی۔ حضرت عبداللہ بن مسعود اس حدیث دے راوی نے فَكَيْفَ إِذَا جِئْنَا بِكُمْ شَهِيدًا عَلَىٰ، جدو اس آیت تے پہنچ گئے حضرت عبداللہ بن مسعود اس آیت کی تفسیر بیان کر دے آگدے نے، اس آیت کی تفسیر ہے اللہ دے نبی نے فرمایا ہر
ہر امت واسطے، ہر نبی واسطے، ہر نبی نو ہر اپنی امت واسطے اللہ پاک نے گواہ بنایا ہے۔ قیامت دا ویلا ہوئے گا، قیامت دا منظر ہوئے گا، ہر نبی اپنی صف دے اندر ہوئے گا، ہر نبی دی امت اپنی اپنی صف دے اندر ہوئے گی، تے اللہ پاک حضرت آدم نو لے کر کے آن گے، آدم تسی اپنی امت دے گواہ ہو، ابراہیم تسی اپنی امت دے گواہ ہو۔ اللہ دے نبی اس آیت نو پڑھ کے رون لگے، او سونیا محبوبہ رون دی وجہ کی ہے؟ اللہ دے نبی فرماندے نے مینوں بھی اپنی امت دے گواہ بنا کے بھیجا جائے گا، جدوں مینوں بھی اپنی امت دے گواہی دینی پے گی، میری امت دے وچوں کئی بدبخت جدے ہون گے جنہاں دے خلاف مینوں گواہی دینی پے گی۔ اس ویلے نو یاد کر کے میری اکھاں تر ہو گئیاں، میری امت دے لوگ کئی میرے دین تو پھر جان گے، رب دے قرآن نو چھڈ دین گے، رب دے قرآن دیا تلاوتاں چھڈ دین گے، اور دنیا دے اندر نک نک ڈبے ہون گے، میرے قرآن نو رب دے حکم نو اپنے پسے پشت سٹیا ہوئے گا، اور دین دیا نافرمانیاں کرن گے، اور دن رات نبی دی حدیث دا مذاق اڑان گے، اور دن رات اللہ دے نبی دے کول دے ٹھرے اڑان گے، اور دن رات نبی دے عمل کرن والے تے مذاق کسن گے، اور دن رات نبی دے حدیث تے چلن والے آواز تے بددعاواں کرن گے۔ آنا ذرا میں تینوں انہاں وادیاں دے اندر لے کے جاواں، مکے دے اندر جس وقت اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دین دی ابتدا کیتی، دین واسطے لوکاں نوں حکم دیتا، آکھیا قولوا لا شروع کر دیتی، کسی نے آکھیا تبت لک یا محمد، اللہ دے نبی معاذ اللہ تسی ہلاک ہوو، کسی نے آکھیا پتھر ماراں گے، کسی نے آکھیا کذاب کہاں گے، کسی نے آکھیا رولا پا دیواں گے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو مکے دے اندر بڑے دکھ، بڑیاں آزمائشاں، بڑیاں تکلیفاں، وہ کس واسطے؟ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ہر نبی نو اللہ پاک نے ہر نبی نو اللہ پاک نے اپنی امت واسطے گواہ بنا کر کے بھیجیا، ہر نبی نو اللہ پاک نے اپنی امت شہید بنایا ہے، مینوں بھی اپنی امت واسطے شہید اور گواہ بنایا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام انہاں وادیاں دے اندر اپنی امت واسطے او لوگوں لا الہ کہہ لو، او لوگوں فلاح پا جاؤ گے، اللہ تو سوا کوئی الہ نہیں، وہ انہاں دا در چھڑ دو، پر مکے والیاں نے نہ سنی۔ اما عائشہ اس حدیث نو بیان کر دیا نے، اما عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میں اللہ دے نبی کو سوال کیتا، اللہ دے نبی اج کوئی اپنا واقعہ سناؤ، کوئی پچھلا واقعہ، کوئی پچھلی یاد انج دی جنوں یاد کر کے تسی مسکرائے بھی ہوو، جنوں یاد کر کے تسی روئے ہوو۔ اللہ دے نبی نے واقعے دی انتخاب کیتی، میں صدقے دے قربان جاواں۔ اما عائشہ فرماندیاں نے اللہ دے نبی رون لگ گئے، اللہ دے نبی فرماندے نے عائشہ مکے والے نے تے جڑا ظلم کرنا سی کر لیا، اور مکے والے نے تے جڑا اپنے نے برتاؤ کرنا سی کر لیا، پر جس وقت میں طیف دی بستی دے اندر گیا، طیف دی بستی نو جا کے کیا او لوگو اللہ تو الہ کوئی الہ نہیں جے، اور لات منات عزا حبل بابے کوئی شے نہیں جے، کوئی کم نہیں جے کر سکدے، اے ٹر گئے نے۔ انہاں لوگاں نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پتھر مارنے شروع کر دیتے، اور میں صدقے جاواں قربان جاواں اس ہستی تو جنہاں نے پتھر کھاتے اپنی امت واسطے، اور جنہاں نے ہجرت کیتی اپنی امت واسطے، اور جنہاں نے جنگاں لڑیاں اپنی امت واسطے۔ قیامت دے دن ہر نبی رب نفسی کرے گا، اوتھے تیرا تے میرا محبوب رب امتی کہے گا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو پتھر مارنے شروع کر دیتے۔ فرمایا عائشہ ہر نبی نو اللہ نے ایک دعا دیتی ہے، حضرت آدم نو ایک دعا 1000 سال دی زندگی دے اندر دیتی۔ آدم جس وقت کوئی دکھ آوے اور جس وقت کوئی خوشی آوے تینوں زندگی دے اندر ایک دعا دے چلنا، اگر وہ جدوں مانگ لے میں قبول کر لواں گا۔ حضرت نوح دی 950 سال دی زندگی ہے، حضرت نوح نو بھی ایک دعا عطا کیتی، نوح جدوں مانگ لے میں قبول کر لواں گا۔ حضرت ابراہیم نو 175 سال دی زندگی چ اللہ پاک نے ایک دعا دیتی، ابراہیم جدوں منگے اولاد واسطے منگے، نمرود واسطے منگے، اگ واسطے منگے، جدوں منگے دعا قبول کر لاں گا۔ صحابہ فرماندے نے اللہ دے نبی تانوں بھی اللہ پاک نے دعا
اللہ دے نبی نے فرمایا ہاں ہاں مینوں بھی وہ دعا دیتی کہ سونے محبوبہ جدوں چاہے جیدے واسطے چاہے جدہ چاہے منگے منگنا تیرا کام ہے عطا کرنا میں رب دا کام ہے مینوں طیف دی بستی دے اندر 7 دن پتھر مارے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اور میں صدقے میں کسے ہور دی بات نہیں کرتا مینوں کسے ہور دی مثال دین دی ضرورت نہیں میں اپنی مثال آپ دینا اگر میں کتے تبلیغ کرن جاواں اگر میں کتے واعظ کرن جاواں لوگ پھلاں پتیاں دے نال استقبال کردے نے اور میں صدقے اس محبوب تو میں صدقے اس ذات تو جڑا جہاناں دی رحمت جڑا عالم دو جہاں جڑا سید انبیاء جڑا سید فقراء جڑا سادات دا فخر ہے اس ذات کو قربان جاواں اس مبلغ کو قربان جاواں میرے محبوب رب دا قرآن سنا نہیں لوگاں نے پتھر مارے اللہ اکبر اللہ اکبر میری تیری زندگی دی کیا حیثیت ہے کادے خطیب ہاں کادے واعظ ہاں کادے مبلغ ہاں اللہ اکبر جڑے منگ کے لے آندے ہیں پھر آندے ہیں او سن لو 70 صحابہ گنتی کرو کنے جے میں آج اپنے پورے مجمع دے اندر کسی نے اٹھا کے کہاں نا کہ تو 70 عالم دینہ دا نام لے نہیں لے 10 گن لے گا چوٹی دے جڑے ورلڈ تے فیمس ہوں پاکستان ایشیا دی بات ہی نکل کنے نکلن پر 70 صحابہ اللہ دے نبی نے 70 قاری قرآن اور اس وقت دے 70 جس وقت کوئی مسلمان سی مکے دا دور ہے ابتدائے اسلام میں اس ذرا اس تصور تے کر اس واقعے کو اپنے منظر تے لیا تینوں اہل پشاور دا واقعہ نہیں بھولدا تینوں اگر یورپ دے واقعے نہیں بھولدے تینوں اگر امریکہ انڈیا انڈونیشیا دے واقعے نہیں بھولدے آ ذرا 1445 سال پیچھے تینوں صدی دے اندر لے کے جاواں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تبلیغ کر رہے ہون اوے کلے کلے دے کول او میلے دے اندر جا کے او بنو ثقیف دا میلہ لگا ہوئے او بنو قینقاع دا میلہ لگا ہوئے او طیف دے اندر میلہ لگا ہوئے اور مکے دے اندر میلہ لگا ہوئے اللہ دے نبی کلے کلے نو جا کے رب دا قرآن رب دی تبلیغ رب دی توحید رب دا پیغام اپنی رسولت نبوت دا ڈنکا بجا رہے نے ایک بچہ پھڑ کے ایک بندہ پھڑ کے رب نے قاری قرآن بنایا ہوئے اپنے محبوب دی اس قربانی تے اور پھر ایک وقت آئے ایک آن والا آگے کبھی سونے محبوبہ ساڑھے علاقے دے اندر تے لوگ دین تو بڑے ہی دور نے وہ ساڑھے علاقے دے اندر تے لوگ دنیا دے اندر نک نک ڈوبے نے وہ جہالت اندر نک نک ڈوبے نے وہ اپنی دھیاں نو درگور کرتے ہیں وہ اپنے ماں باپ کو قتل کرتے ہیں وہ اپنی بیویاں تے ظلم کرتے ہیں میرے علاقے دے اندر تے تیرے قاریاں دی لوڑ ہی بڑی ہے اللہ پاک نے 70 قاریاں دا حکم دیتا اللہ دے نبی نے 70 قاری انہاں دے نال ٹورے تے انہاں نے لوگ کی کیتا 70 دے 70 قاریاں نو شہید کر دتا اج دے دور دے چوٹی دے 70 عالم دین اگر شہید کر دیتے جان تے ہون بھی جماعت ایک اللہ اکبر جماعت ایک دے کوئی کالیاں پیلیاں نیلیاں جماعتاں نہیں سن اللہ اکبر ایک جماعت سی ایک قرآن سی ایک نبی دا فرمان سی اللہ اکبر آکھیا سونیا گھبرائی نہ تسلیاں میں رب دینا پیا سونیا گھبرائی نہ سونیا منگنی ہے تے دعا منگلا صحابہ فرماندے منگی اللہ دے نبی نے فرمایا میں نہیں منگی اے اللہ دے حبیب دے کار 2 مہینے چولہا نہ بلے تے جبریل آگے کبھی سونے محبوبہ احد دا اشارہ کرنا تیرا کام ہے پورے احد نو سونے دا بنانا رب دا کام نا اللہ دے نبی نے فاقے کٹے شیب ابی طالب دے اندر 2.5 سال اللہ دے نبی اور آپ دے صحابہ فرمانے اسی پتیاں دے کھا کے ساڈا جڑا گوبر ہے وہ ساڈا جانوراں نما ہو گیا تے نبی نے دعا منگی نہیں منگی حضرت بلال نو تپدی ریت تے لٹایا میرے پیغمبر نے دعا منگی نہیں منگی صہیب نو خبیب نو سولی تے چڑھایا میرے پیغمبر نے دعا نہ منگی اج طیف دا مقام ہے 7 دن پتھر مارے نے اللہ دے پاک پیغمبر سر تو لے کے جسم دی ایڑی تک خون لہو لہان ہے حضرت عبداللہ فرماتے نے اللہ پاک نے جبریل نو بھیجیا جبریل آئے سونے محبوبہ اج تے عرش تے کوہرام مچ گیا اج تے فرشتے دی چیخاں نکل گیا اے لوگ جانتے ہی نہیں انہاں نے
کیتا اللہ اکبر اللہ اکبر انہاں لوگاں نوں پتہ ہی نہیں ہائے کہ انہاں نے رب دے محبوب نوں پتھر مارے نے ہائے اللہ حضرت عبداللہ فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جبریل کہنے لگا سونیا محبوبہ دعا تواڈے کول ہے ہاتھ چکو ایک واری ہاتھ چکنا سونیا تیرا کام ہے اس بستی نو دونوں پتھراں دے وچکار پسل دینا تیرے رب دا کام ہے اللہ دے پاک پیغمبر نے آکھیا نہیں جبریل نہیں سونیا ہواواں والا فرشتہ نال ہے سونیا ہواواں والا فرشتہ نال ہے اگر تسی حکم کرو تے اس بستی نو دونوں ہواواں دے نال لٹا دئیے اللہ دے نبی نے فرمایا نہیں جبریل فرمان لگے سونیا محبوبہ اکھ والا فرشتہ نال ہے ہواواں والا فرشتہ نال ہے سونیا میں نال ہاں جنگ ہو جائے انہاں نوں تباہ کر دیے انہاں دی نسل چ کوئی نہ بچے آکھیا جبریل نہ اگر تو اتنا ہی مجبور کرتا نا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے اور دعا کی اللہم دی قومی فإنہم لا یعلمون سوڑے انہاں نوں کچھ نہ آکھیے قوم جڑی ہے جنوں پتہ ہی نہیں کہ رب دا حبیب کون انہاں دا کی قصور کملیاں دا تے جے رب نبی دی اجازت تو بغیر کن فیکون کہہ کے تباہ کر دیندا تے اللہ دے نبی دا شکوہ بن جانا سیگا سونیا ربا میں تے محنت پیا کردا میں تے قرآن سنان آیا قرآن دے بدلے پتھر مارنا تے انہاں دا کام ہے نا میں نبی دا کام ہے کہ میں قرآن سناواں تیری توحید پہنچاواں تیری تبلیغ نو پہنچاواں سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اللہ نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن مسجد نبی دے اندر آؤ نہ مکے دے سفر تو بعد مکے دی ہجرت تو بعد مدینے دے اندر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مسجد نبی دی تعمیر کیتی مسجد نبی نو تعمیر کیتا او پردے دے اندر بیٹھن والیو بیبیوں تے بہنوں کوکے تے بڑے سام کے رکھ دیاں جے کنگن تے بڑے سام کے رکھ دیاں جے زیور تے بڑا سام کے رکھ دیاں جے آؤ اس بات کو بھی ذرا سنبھال کے رکھیا جے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کھجور دے تنے نال خطبہ دے رہے نے کھجور دے تنے نال خطبہ دین تو بعد آپ علیہ الصلوۃ والسلام دے کول ایک بی بی آئی آگے کہن لگی سونیا اگر تیری اجازت ہوئے تے منبر نہ بنا دیواں سبحان اللہ سبحان اللہ تیری اجازت ہوئے تے منبر نہ بنا دیواں لکڑی دا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آکھیا جویں تیری منشا لکڑی دا منبر تیار ہو گیا لکڑ ہارے نے مدینے دے اندر تیار کیتا مسجد نبی دے اندر رکھیا گیا جمعے دا دن آیا خطبہ ارشاد کرن لئی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام کھڑے ہوئے تے صحابہ فرماندے نے میں کوئی نوائے وقت نہیں سنا رہا میں کوئی اخبار نہیں رب دے قرآن نو سنا رہا یا بخاری نو سنا رہا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ خطبے دے اندر موجود ہے صحابہ فرماندے نے اسی بچے دے رونے دی بالکل ڈون دی آواز سنی جویں کوئی بچہ جدائی دے اندر بھوک دے اندر تڑپ دے اندر رو رہا ہوئے انج روندے ہوئے سنیا صحابہ سارے خاموش اللہ دے نبی بھی خاموش ہو گئے تے جد ویکھیا او کھجور دا تنا پیا رو رہا سی او سکا تنا کھجور دا سبحان اللہ سبحان اللہ جڑا دیکھن نوں باہروں خشک سی پر اندروں نبی دی محبت نہ سر و شتاب سی سبحان اللہ رو پیا تے صحابہ بیان کرتے ہیں جس وقت اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہوں تنے نوں اپنے سینے نال لایا نا فرماندے ہیں انج چپ کر گیا جویں روندا بچہ ماں دے سینے لگ کے چپ کر جائے سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ او یارو کھجور دا تنا ہو کے خشک ہو کے باہروں دیکھ کے خشک اندروں سر سبز اسی کہو جے مسلمان ہیں او نبی اوتھے روندا رہیا ساڈے واسطے تے اسی کیڑا موڑ ہے زندگی دا کیڑا لمحہ ہے جتھے نبی دی سنت نو نہیں ٹھکرایا اوے اپنی اگر 40 سال زندگی ہے تے دیکھ لا اگر 60 سال زندگی ہے مگر تے چاتی مار لا ایک وقت آن علی جدو رحمت دے دروازے بند ہو جنے اوے توبہ استغفار دے دروازے بند ہو جنے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی داڑھی بال دے اندر سفید بال دیکھدے نے تے آکھدے نے سونیو بڑے ہون لگ گئے ہو وہ سونے ہو عمرہ گزرن لگ گیا نے بڑے معلوم ہون لگے ہو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر مینوں قرآن
مجید دیاں سورت التکویر جیسیاں سورتاں بڑا کردے جاندیاں نے او لوگوں کدی سورت التکویر او 30واں پارا سب تو چھوٹیاں چھوٹیاں سورتاں اللہ دے واسطے کدی انہاں نوں ترجمے دے نال پڑھ لیا جے او رب دا واسطہ دے کے دہائی دے کے او رب دے 99 ناماں دا واسطہ دے کے تانوں کہندا ایک باری قرآن نوں ترجمے نہ پڑھو او قرآن دیاں کنا سورتاں نے او کنا آیتاں نے حضرت عمر دی نماز دے اندر غشی طاری کر دیتی حضرت عمر نوں اتنا بیمار کرتا کہ لوگ دیکھ کے کہنے لگے عمر نے نہیں بچنا او قرآن دیاں کنا آیتاں نے میرے پیغمبر دے داڑھی چ وال سفید لے آندے اللہ دے نبی فرماندے نے ابو بکر سورۃ التکویر قرآن مجید دی اس جیسیاں سورتاں نے مینوں بڑا کر دیتا جس وقت میں سوچدا ہاں اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا الاشار قتلت واذا الوحوش حشرت اوے اگر سورت پڑھی ہے چھوڑو او سورۃ الزلزال تے آ جاؤ او چھوٹی جی 5-6 آیتاں دی سورت ہے ایدا ترجمہ پڑھ لیا جے اللہ دے پاک پیغمبر نے بھی آیت دا ترجمہ کروا دے نے اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها وہ اج اپنے رکشے دے اندر اج اپنی گڈی دے پیچھے اپنی برادری دا بڑا نام چمکان والے بڑے بڑے اے باتاں کہن والے وہ جٹ آ پڑا دتی ہے وہ رانا آ پڑا دتی ہے وہ ملک آ پڑا دتی ہے اللہ کے دا قرآن پڑھیا ہوئے تینوں پتہ چلے جنوں میں دنیا واسطے سب تو بڑا بنایا والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها وہ تم سورج کی بات کرتے ہو وہ سورج کے درمیان میں 3 ستارے ہیں 3 ستاروں کے درمیان ایک ستارہ مشک ہے اگر اس مشک میں جس زمین پر تم رہتے ہو اس جیسی 13,000 کروڑ زمینیں بھی اس ستارے میں آ جائیں گی اور وہ ستارہ اتنا بڑا ہے 13,000 کروڑ تیری ساری زمین اس ستارے کے اندر اور وہ ستارہ 13,000 کروڑ جتنا لمبا ہو تب بھی سورج کے اندر آ جائے گا اللہ اکبر اور میں اپنی برادریوں کو اپنے نام کو غرور کے ساتھ استعمال کرتے ہو اور جس زمین پر چلتے ہو اس کے کنارے کا علم نہیں سورۃ الرحمن فرمایا یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا اے جنوں اے انسانوں اور دنیا کے رہنے والے ہر انسان کو مخاطب ہو کر کے کہا ہر جن کو مخاطب ہو کر کے کہا لا تنفذون الا بسلطان اور تسی زمین دا کنارہ نہیں رکھ سکتے اللہ اکبر ماشاءاللہ سبحان اللہ اللہ فرماتے نے سورج نوں نہیں دیکھیا اللہ اکبر سبحان اللہ اور روزانہ نکلتا ہے کہ غروب ہو جاتا ہے اللہ اکبر وہ اتنا پڑھا فرمایا سونے محبوبہ کیڑی آیتاں نے فرمایا سورۃ التکویر اذا الشمس كورت واذا النجوم انكدرت واذا الجبال سيرت واذا العشار قتلت واذا الوحوش حشرت صدیق نو حضرت اللہ دے نبی فرما رہے نے اوے ابو بکر مینوں انہاں آیتاں نے بڑا کر دیتا ہے میں جدوں سوچدا ہاں اذا زلزلت الارض زلزالها زمین پھٹ جائے گی اپنے انبار اپنی چیزاں باہر اگل دے گی زمین ذرہ ذرہ پھیل جائے گی پہاڑ جڑے روئی دی طرح پھیل جان گے آسمان شک کر دیتا جائے گا بادل جڑے پانی دے اندر مسک کر دیتے جان گے فرمایا وقت ایسا ہوئے گا پہاڑ زمین شجر اپنا اندر سارا باہر اگال دیں گیاں تے انسان کھڑا ہو کے کہے گا وقال الانسان ما لها اے او مالے جدے لیے میں پرامانہ زیادتی کردہ رہا اے او مالے جدے نال میں اپنے باپ نہ زیادتی کردہ رہا اے او مالے جدی وجہ تو میں دھیاں دے حق مار لے اے او مالے جدی وجہ تو میں اپنے ہمسائے دے حق مار لے اس مالو کہے گا یا لیتنی کنت ترابا یا لیتنی کنت ترابا اور ربا اس مال نہ لو اس جان نہ لو میں مٹی ہو جانا میں مٹی پر جانا ہو چنگا ہے پر اس وقت کوئی توبہ کوئی استغفار کوئی وبیلا کوئی ہائے رب دے دربار جو کم نہیں آئے گی حضرت ابو بکر فرماتے اللہ دے نبی فرماتے نے ابو بکر انہا تو پہلے کہ قیامت دا دروازہ بند ہو جاوے اور رحمت دا دروازہ بند ہو جاوے میں اپنی امت واسطے دعاواں کردا ہاں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابہ فرمان لگے میرے اللہ دے نبی فرمان لگے میرے صحابہ
بند ہون تو پہلے پہلے اللہ دے دربار دے اندر اپنی زندگیاں پیش کر لو. اگر 4 دن دی زندگی تد بھی دیکھ لو. اللہ دے نبی دی سٹرگل تے دیکھو. 63 سالہ زندگی دے اندر 10 سال مکے دے اندر 13 سال مدینے دے اندر اللہ دے نبی دے دیکھو. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی امت واسطے رو رو دعاواں کردے نے. حضرت جبریل فرماندے نے طیف دا معاملہ ویکھ کے سونیا انہاں خون ہویا, اج ہاتھ چک لے, اج انہاں واسطے بددعا کر چھڈ, اج انہاں نوں تباہ و برباد کر دینا ہے. اللہ دے پاک پیغمبر نے فرمایا نہیں, اللہم اہدی قومی فانہم لا یعلمون. اے لوگ نہیں جانتے, اے بتاں دے پجاری, اے مزاراں دے پجاری, انہاں لوگاں دے دین دور نے. اے لوگ تے دنیا دے اندر نک نک ڈوبے نے. انہاں نوں کی پتہ رب کون ہوندا ہے, انہاں نوں کی پتہ خدا کون ہوندا ہے, رسول کون ہوندا ہے. انہاں لوگاں نوں نہیں علم اس بات دا. اللہ دے قرآن کہتا ہے ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولو اجتمعوا له. اینج صفا دے مقام تے اللہ دے پاک پیغمبر کھڑے نے, بت ٹنگے نے بیت اللہ دے اندر 360 بت ٹنگے نے اور انہاں نوں پوجیا جا رہے لات منات تے عزا تے حبل نوں. تے اللہ دے پاک پیغمبر لاگے کھلوتے نے. اے بتاں دی پجاری قوم, اے نبی دا مقام کی جانے. رب دا قرآن کہندا ہے سونیا انہاں نوں چیلنج کر, انہاں نوں گل کر, اے کیوں نہیں چھڈدے بتاں دی پوجا, کیوں نہیں لا الہ الا اللہ دا ورد کردے, اے کیوں نہیں فلاح پا جاندے, انہاں دے نال چیلنج کر. اللہ دے حبیب صفا دے مقام تے کھڑے ہو کے انہاں بتاں دے پجاریاں نوں اعلان کردے نے, او لوگوں ساری بت لیاؤ, اپنے نات نوں لیاؤ, اپنے منات نوں لیاؤ, اپنے عزا نوں لیاؤ, اپنے حبل نوں لیاؤ, جڑے مرضی بابے ولی مفکر مفسر نوں لے کے آؤ, ایک مکھی بنا کے وکھاؤ. اللہ اکبر. لن یخلقوا ذبابا, سونے مکھی نہیں بنا سکتے. لن یخلقوا, نہیں پیدا کر سکتے. ذباب مکھی. کیا چیلنج ہے رب دا انہاں نوں؟ فرمایا والا اجتمعوا له, پاویں سارے جمع ہو جائے, پاویں سارے جمع ہو جائے. پھر اللہ پاک نے سمجھاتا طریقہ بھی تے ویکھو نا, انہاں کافراں آکھیا اے مکھی نہیں بنا سکتے. پہلے چیلنج دیتا مکھی بنا کے بکھاؤ, جدو سارے ہیں ہوئے کہ کٹا کوکھا کام. سوچئے تے صحیح مکھی دا چیلنج ہے. اللہ فرماتے ہیں وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنقِذُوا مِنْهُ. او سونے مکھی بنا دیا سلاواں لین دے لے, انہاں نوں ایک ہور چیلنج ماریا. انہاں نوں کہ مکھی بنانا تے دور, اگر مکھی تیرے باٹی گوچو تیری روٹی چو ایک ٹکڑا بھی لے دے, او مکھی چو ٹکڑا چھڑا کے بتاؤ. اللہ اکبر. وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا, کچھ بھی لے دے, تیرا آملے کے نہ کپڑے منہ چ پا لے, تیرا باٹی گوشت نہ کہ منہ چ پا لے. اللہ اکبر. ماشاءاللہ ماشاءاللہ. اللہ اللہ. تے اینج کھلوتے نے او جنہاں نوں پوجیا جا رہا ہے, ایتھے کھلوتے نے او جڑے پوجن دے نے. تے قرآن انہاں دا مذاق اڑاندا ہے. قرآن کہتا ہے ضعف الطالب والمطلوب. والے بھی کمزور نے, جنہاں دی کیتی جاری وہ بھی کمزور نے. ضعف الطالب والمطلوب, وہ جنہاں دی عبادت کیتی جاری ہے وہ بھی کنے کمزور نے, تے جڑے کرن والے نے حاجت منگن والے نے وہ بھی کنے کمزور نے. اور مسلماناں ذرا غور تے کر, اللہ دے پاک پیغمبر دا سمجھان دا طریقہ, میرے پاک پیغمبر دے آنسو ذرا غور تے کر. میرے پاک پیغمبر کدی خارا چ تیرے لیے رو رہے نے, میرے پاک پیغمبر کدی ہجرت چ تیرے لیے رو رہے نے. اگر صفا مروا دی سائی اوتھے بھی تیرے لیے دعاواں, اگر میرے پاک پیغمبر دا معراج دا سفر ہے اوتھے بھی تیرے دعاواں, پہلے آسمان تے بھی دعاواں. او کیڑی ہستی اللہ دے نبی تیرے مقدر کی نے, او تیری قسمتاں کی نے, او تیرے پاک کی نے. او مرکز اہل حدیث دے اندر بیٹھ کے خطبہ سنن والیا, اپنی ذرا قسمت تے غور کرنا. 1445 سال مکے تے مدینے دی وادیاں دے وچ جڑا محبوب رویا, او کنا واسطے رویا. او معراج دی رات میرے پاک پیغمبر اگر روئے تے کدے لیے روئے. او عرش معلا تے ایتھے دنیا تے رہندے رہے, کوئی اگر فقیر بن جائے, کوئی ایم این اے بن جائے, کوئی ایم پی اے بن جائے, کوئی فقی بن جائے, کوئی قاضی تے کوئی عدالت دا جج بن جائے, تیرے محلے چوں اٹھیا, تیرے علاقے چوں اٹھیا, تیرے نال بیڑا کھانا, تیرے
اتاری تیرے ہمسایا رہا اج اسلام آباد پہنچ گیا اج امریکہ پہنچ گیا اج کینیڈا پہنچ گیا تینوں ویکھدا نہیں تینوں یاد نہیں کرتا تیرے لاگوں تکبر نہ گزر جاتا ہے تیری کال نہیں اٹینڈ کرتا میں اس ذات تو قربان میں اس ذات تو لکھا جانا اپنی قربان پوری کائنات دے ذرے ذرے نوں اس محبوب دی ہستی تو قربان کردا جڑا عالم تو جہان آباد کے جڑا ساقی کوثر ہے جڑا شافی معاشر ہے جڑا انا تینا کل کوثر دا مخاطب ہے جڑا پاک پیغمبر بداما دے اندر حجاں دے اندر اگر جنانہ دے اندر اگر میدانہ دے اندر جہاد دے اندر فساد دے اندر اولاد دے اندر معاشر دے اندر بھی جتنے ہر نبی اپنی امت نو رو رہا ہوئے گا میرا نبی تہاڈی امت نو رو رہا ہوئے گا اللہ ربا آدم نو بھی دعا ملی مانگ لئی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن حضرت آدم نے بھی مانگ لی حضرت نوح نے بھی مانگ لی حضرت یونس نے مچھی چ مانگ لی حضرت ابراہیم نے بھی مانگ لی نمرود دے کے در میرے نبی نے ساری زندگی اپنی 63 سالہ زندگی دے اندر ہر نبی نو جڑی دعا دتی ہوتی ہے وہ ایک نبی نو بھی دعا دتی سی اللہ دے پاک تے حبیب او تے رب دے محبوب نے نا ایک تے خلیل اللہ حضرت ابراہیم ہے خلیل تے حبیب دوست نو کیا جاندا ہے پر ساس اج فرق میں تانوں دساں خلیل او دوست ہوندا ہے جڑا عام لفظاں وچ ایک دفعہ بیٹھ کے ملاقات ہوئی جان پہچان ہو انہوں کی کیا جاندا ہے خلیل عربی چ تے حبیب بھی انہوں کیا جاندا ہے لیکن حبیب چ تے خاص ہے تے دونوں یار میں اپنی مثال دینا کہ میرے دو دوست نے ایک نو میں کہنا یار میرا حبیب ہے ایک نو کہنا یار میرا خلیل ہے دونوں دوست بیٹھ دے کٹھے کھاندے پیندے کٹھے لیکن فرق یہ ہوتا ہے حبیب تے خلیل فرق یہ ہوتا ہے کہ خلیل جدو منگے ادو اللہ عطا کرتا ہے حبیب منگے نہیں نہ اللہ بنا منگے عطا کرتا ہے میرا دل کرتا ہے کہ میرے کو پوچھے کہ یار حافظہ موٹر سائیکل ہے ایک ہے حبیب تے ایک خلیل تے میں کہاں گا کہ یار بچے میں چھڈن جانا کنوں خلیل میں کہاں گا کہ بچے کو چھڈن واسطے جانا تے جڑا حبیب ہوندا ہے او دے بعد دل چ تمنا ہوندی یار اے بھی میرے کو کچھ منگے اللہ اکبر ایندا ہی ہوندا ہے نا جی حبیب انہوں کیا جاندا ہے جے بارے اپنے دل چ اللہ پاک عرش معلا تے بیٹھا فرماندا ہے قد نرا تقلب وجهك في السماء سبحان اللہ سونے اسی تے چہرہ تیرا ویکھدے آسمان تے بیٹھے ہوئے سجدے خواہش ہوندی تو کچھ منگتے صحیح اسی پر میرے پیغمبر نے دعا نہیں منگی صحابہ فرماندے نے اللہ دے نبی کہ دو دعا منگو گے فرمایا جدوں میری امت محشر دے میدان وچ اوکھا ویلا آیا ہوئے گا نا جدوں کتے نہ کوئی آر دکھدی ہوئی جدوں کوئی نہ ڈھول بخاندا ہویا کوئی نہ ہاتھ پڑھاندا ہویا اوتھے میں اپنی امت واسطے اوکھا ویلا سمجھ کے دعا کراں گا ربا جویں اج مینوں بخشی آئی نا ایویں میری امت نو بخش دے تے اینا میرے نبی روندے اپنی امت دی یاد چ اینا روندے کہ رب دا قرآن اتر گیا سورۃ الضحیٰ دے اندر فرمایا والا سوف یؤتیک ربک فترضا محبوبہ پریشان ہونا چھڑ دے محبوبہ تکلیف دے اندر رہنا چھڑ دے میرا محبوبہ پریشانی چھڑ دے امت دی اسی تیری امت دے بارے والا سوف جو تو سوال کرے گا یؤتیک تیرا رب تجھے عطا کر دے گا سبحان اللہ واخر دعوانا الحمدللہ ماشاءاللہ تبارک اللہ